یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ اور تیروں کی برسات میں نہ چھوڑی سید نے نماز اور تیروں کی برسات میں نہ چھوڑی سید نے نماز زیر خنجر تیرا پڑھنا دو گانا یاد ہے زیر خنجر تیرا پڑھنا دو گانا یاد ہے یا حسین ابن علی تیرا سجدے گئے آقا اوپر وہ چڑھنا آپ کا سجدے گئے آقا اوپر وہ چڑھنا آپ کا پھر مصطفیٰ کا سجدے سے نہ سر کو اٹھانا یاد ہے ساڑی مسجد میں چاہتا ہے جس طرح مان لگا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دا مفہوم ہے کہ علی دا نعرہ لاؤ تے مومن تے منافق دی پہچان ہو جانا اور دو ترہ دن ہو گیا انہاں جاندے ہو کوئی نہ میرے آکھے ہیں تو ساڑھا نمازی پھر جدو نمازیاں دا ترلا کر دینا تے آکھ دینا مسافر نہ نمانے ران دے وقاری صاحب نہ خیر صلی اللہ کچھ نہیں اندہ وہ شکیل صاحب تشریف لایا میرے کو ہاں جی فجر دا ٹائم بچے قرآن پاک پڑھن پہ شکیل صاحب میں نہ کیا میں لوانا ہے علی دا نعرہ تسی بچیاں کہنا ہے کہ علی دے نعرے دا جواب جڑا نا سینے دا زور لا کے دے میں بچیاں نہ کیا کہ مطلب شکیل صاحب نعرہ لوانا تسی نا صحیح زور لا کے جواب دینا اچھا او جی انہاں دا درس شروع ہوا درس ایک بندہ دیندہ پیا انہاں پھر نہ جتھے سبحان اللہ آکھنی سی اوتھے بھی آکھے گیا تے جتھے نہیں سی آکھنی اوتھے بھی آکھے تسی نہیں آکھنی سبحان اللہ کوئی سننا لوے سبحان اللہ اچھا شکیل صاحب اور 5-6 واری تینا مطلب سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ وہ ایک دوسرے دے منہ اللہ بیکھو نہیں ہونا آگیا ساڑھا کام خراب کرو اچھا پھر شکیل صاحب اور نعرہ لگایا نعرہ حیدری بچیاں پھر جناب تسی نہیں ہے نہ بول دے پہ جتنا وہ بچے بول لے کوئی 70-80 بچیاں تقریباً یعنی انہاں جو سینے دا زور لا کے یا علی جا کے آنا شکیل صاحب تے نعرہ لوا کے ٹور گئے تے انہاں جناب چکے بیگ موڑے ہوتے تے چلو انہاں آکے چلو نکلیے اتھے ان علی جانے باڑے آئے تے علی جانے بیٹھے ہیں اسی سارے محبت نال کہو کہ سبحان اللہ سامعین محترم دوستو عزیزو حضرت امام علی مقام امام حسین علیہ السلام اس محفل دا نام ہے محفل ذکر پائنتن پاک پائنتن پاک حضرت امام حسن علیہ السلام امام حسین علیہ السلام سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اور سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دے جد امجد نبی پاک تھوڑے تے میرے لجپال آقا جس نبی دا اسی کلمہ پڑھ دیا لا الہ الا اللہ محمد رسول اللہ سامعین محترم دوستو عزیزو حسین اور یزید اے دو کردار ساڑھے سامنے نے حسینی کون ہے یزیدی کون ہے کلمہ یزید بھی پڑھتا سی ظالم حکمران سی بدکار حکمران سی شراب خور حکمران سی دغا باز حکمران سی ظالم سی شریعت دا پابند نہیں سی اسلام دا دشمن سی کلمہ بھی حسین دے نانے دا پڑھتا سی اگر حسین نو دیکھو حسین نیک اعمال تمام اکٹھے کر لے جان
اچھائیاں نو اکٹھیاں کر لیا جاوے تے او حسین بن حسین بن ہے. اگر وفا ویکھنی ہے حسین ویکھو, حیا ویکھنی ہے حسین ویکھو, صبر ویکھنا ہے حسین ویکھو, علم ویکھنا ہے حسین ویکھو, اسلام ویکھنا ہے حسین ویکھو, صبر ویکھنا ہے حسین ویکھو, مظلوم ویکھنا ہے حسین ویکھو. ہر لحاظ دے نال اسی حسینیاں, یہ دل بھی حسینی ہے, یہ جان بھی حسینی ہے, یہ دل بھی حسینی ہے, یہ جان بھی حسینی ہے. الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے, الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے. سامعین محترم دوستان جیسے آسان اسلام پاک جلال محبت ہے, امام علی مقام جلال محبت ہے. سامعین محترم نبی پاک نے فرمایا من مات علی حب آل محمد مات شہیدہ, جڑا بندہ میری آل دی محبت دے اندر مر گیا او بندہ شہید مریا. فرمایا من مات علی حب آل محمد مات تائبہ, فرمایا جڑا بندہ میری آل دی محبت اندر مریا او سمجھ لو توبہ کر کے مریا. فرمایا من مات علی حب آل محمد مات مغفورا, فرمایا جڑا بندہ میری آل دی محبت اندر مریا او بندہ سمجھو توبہ کر کے مریا. سامعین محترم نبی پاک نے فرمایا جڑا بندہ میری آل دے نال محبت رکھدا ہویا مرے گا او بندہ قبر تے جاوے گا جویں پہلی رات میں دلہن اپنے خامد دے گھر پہلے دن جاندی ہے. جدوں دلہن اپنے خامد دے گھر پہلی رات جاندی ہے, اسی طرح مومن بھی قبر دے اندر جائے گا. سامعین محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم کی حدیث کا مفہوم ہے, سرکار نے فرمایا جڑا بندہ میری آل دے نال محبت رکھدا ہویا دنیا تو گیا, جدوں قبر دے اندر جاوے گا منکر تے نکیر بھی اس نوں جنت دی خوشخبری دے دیندے نے. فرمایا جڑا بندہ میری آل دے نال دشمنی رکھدا ہویا مرے گا, فرمایا مات علی حب آل محمد مات کافرا, فرمایا جڑا بندہ میری آل دی محبت میری آل دی دشمنی مات علی بغض آل محمد مات کافرا, فرمایا جڑا بندہ میری آل دے نال دشمنی رکھدا ہویا بغض رکھدا ہویا حسد رکھدا ہویا کینہ عناد رکھدا ہویا جائے گا. اللہ دے محبوب نے فرمایا وہ بندہ کافر مریا. سامعین محترم دوستان عزیزاں, امام علی مقام دے نال محبت تے دوستی. سامعین محترم جد دے نال دوستی ہوے, اللہ دے قرآن نے فرمایا سورۃ زخرف اللہ رب العزت نے پاک کلام اندر فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو, فرمایا قیامت والے دن سارے دوست ایک دوسرے دے دشمن بن جان گے الا المتقین, سوائے متقی لوکاں دے. توجہ کرنا, دنیا تے ہزاراں لوکاں دے نال دوستیاں ہوندیاں, ہر انسان دی کسے نہ کسے انسان دے نال دوستی ہوندی ہے, لیکن اللہ دے قرآن نے فرمایا جدی دوستی ظالم دے نال ہوے گی. اللہ دے محبوب دی حدیث دا مفہوم ہے کہ جدے نال بندہ دنیا تے محبت کردا ہوئے گا بروز قیامت او دے نال ہی اٹھایا جائے گا. تو سامعین محترم بروز قیامت سارے دوست ایک دوسرے دے دشمن بن جان گے, کوئی بھی کسی دا دوست نہیں ہوئے گا, ظالم ایک دوسرے دے دشمن ہون گے. لیکن قرآن نے فرمایا الا المتقین, متقی لوکاں دیاں دوستیاں اس دن بھی قائم ہون گی, اس دن بھی قائم ہون گیاں. متقی لوکاں دیاں محبتاں اس دن بھی قائم ہون گیاں. تے جڑا بندہ کسے نیک دے نال محبت رکھدا ہوئے گا, عشق رکھدا ہوئے گا, دوستی رکھدا ہوئے گا, اگر حسین دے نال سانو پیار ہے, حسین دے نال سانو محبت ہے, ساڈی عقیدت ہے. سامعین محترم امام علی مقام ہے نہ سمجھو کہ جان دے نہیں, بروز قیامت امام علی مقام دی محبت ساڈے کم آئے گی اور ساڈا حشر امام علی مقام امام حسین علیہ السلام دے نال ہوئے گا.
امام علی مقام امام حسین علیہ السلام دی دوستی ساڑھے کم آئے گی. سامعین محترم سچی محبت سچا پیار تے نیک لوکاں دی محبت. سامعین محترم اللہ رب العزت دے پیارے محبوب دی حدیث دا مفہوم ہے. سرکار نے فرمایا بروز قیامت نیک لوگ جڑے نے انہاں دیاں محبتاں قائم ہون گیاں پیار آپس اندر قائم ہون گے. قیامت دا دن ہوئے گا جڑے نیک لوگ ہون گے انہاں دے کچھ دوست احباب برائیاں دی وجہ نال گناہاں دی وجہ نال جدوں جہنم دے اندر چلے جان گے. سامعین محترم نیک لوکاں نوں جدوں جنت عطا کیتی جائے گی اللہ دے محبوب نے فرمایا نیک لوگ جنت اندر نہیں جان گے. اللہ دی بارگاہ اندر عرض کرن گے یا اللہ میرا فلاں بندہ دنیا تے دوست رہا او دے نال میرا بڑا پیار سی بڑی محبت سی میرا سچا دوست سی. یا اللہ کچھ برائیاں دی وجہ دے نال گناہاں دی وجہ دے نال انہوں جہنم دے اندر بھیج دیتا گیا ہے. سامعین محترم اللہ دی بارگاہ اندر نیک بندہ جھگڑا کرے گا. اللہ دے محبوب نے فرمایا کوئی انسان نیک لوکاں تو علاوہ اللہ دی بارگاہ اندر جھگڑا نہیں کر سکے گا. اللہ دے محبوب نے فرمایا دنیا تے کسے انسان نے کسے دوست دی خاطر اینا کوئی جھگڑا نہیں کیتا ہوئے گا کوئی اینا مقدمہ نہیں لڑیا ہوئے گا. دنیا دے بڑے بڑے مقدمے لوگ لڑدے نے بڑیاں بڑیاں پیسہ ہوندیاں نے لیکن اللہ دے محبوب نے فرمایا کوئی بندہ بھی دنیا تے کسے نے دوست دی خاطر اینا جھگڑا نہیں کیتا ہوئے گا. اللہ دی بارگاہ اندر صرف نیک بندہ جھگڑا کرے گا. رب دی طرف وہ اجازت ہوئے گی اس نے جھگڑا کرنے دی. اللہ دی بارگاہ اندر مقدمہ پیش کرے گا عرض کرے گا یا اللہ اے میرا دوست اے دنال میرا پیار سی گناہاں دی وجہ تو جہنم اندر چلا گیا. اللہ رب العزت دا پاک کلام 12واں سپارہ سورۃ ہود آیت نمبر 75 اللہ رب العزت نے فرمایا ان ابراہیم لحلیم اوواہ منیب. اللہ رب العزت نے قرآن پاک اندر فرمایا کہ قیامت والے دن حلیم لوگ جڑے ہون گے حلم والے لوگ ہون گے انہاں نوں اجازت ہوے گی مقدمہ لڑنے دی. اللہ دی بارگاہ اندر کھڑے ہو کے بحث کرنے دی اجازت ہوے گی. دوست عزیزاں نیک بندے مقدمہ لڑن گے یا اللہ میرے دوست نو جنت دے دے. اللہ فرمائے گا جا جنہ نو حل عرف تم جنہ نو تو جاندہ ہے جنہ نو تو پہچاندہ ہے جنہ دی تیرے نال دنیا تے دوستی سی جا انہاں نو نال لے کے جنت اندر چلا جا. دوست عزیزہ جڑے نیک لوگ ہون گے اپنے دوستانوں جنت اندر قیامت والے دن بھی لے کے جان گے. دنیا تے رہ کے ہزاراں دوستیاں نے کسے دی کسے نال دوستی کسے دی کسے نال دوستی لیکن یاد رکھ جے ظالم دے نال دوستی ہے جے یزید دا کردار اپناؤن والیاں نال دوستی ہے. کلمہ تے یزید بھی پڑھدا سی یزید نو منن والے تے یزید دے چمچے بھی کلمہ پڑھ دے سن قرآن دے قاری بھی ہے سن قرآن دے حافظ بھی ہے سن. دوست عزیزہ لیکن پھر بھی انہاں حیا نہ کیتا. کیڑی چیز سی اور جیڑی چیز نے انہاں نوں انیا کر دیتا وہ قرآن پڑھن والے بھی انے ہو گئے کلمہ پڑھن والے بھی انے ہو گئے. وہ شہید حسین نو کرتے پہنے وجہ کی بڑی کیڑی چیز تو حسین نو شہید کیتا. دوست عزیزہ مال دے لالچ اندر دولت دی لالچ دے اندر انہوں نے سارے کام کیتے. دولت دے لالچ دے اندر دوست عزیزہ امام علی اصغر نو شہید کیتا گیا امام قاسم نو شہید کیتا گیا حضرت علی اکبر نو شہید کیتا گیا نواسہ رسول نو شہید کیتا گیا. عرفان سلطان باو رحمت اللہ تعالی علیہ نے فرمایا ادی لعنت ہو دنیا تائی تے ساری دنیا دارا ہوں. سامعین محترم مال دے لالچ دے اندر انے ہو گئے نے. دوست عزیزہ نے مال دنیا تے
تے رہ جانا ہے، دنیا دا مال دنیا تے رہ جانا ہے، اگر نال جانے نے تے بندے دے عمال جانے نے۔ یزید 3 سال تو بعد امام حسین علیہ السلام دا واقعہ کربلا پیش ہونے تو 3 سال بعد یزید مر گیا۔ 90 دن تو بعد یزید دا پتر معاویہ مر گیا۔ دوست عزیزہ سارے یزیدی ذلیل ہو کے مرے نے، کسے نو کوئی دولت نہیں ملی، کسے نو کوئی اقتدار نہیں ملیا، کوئی اقتدار قائم نہیں رہا۔ دوست عزیزہ اگر دلان تے اج بھی حکومت تے حسین دیئے، اج بھی حسین دی حکومت ہے۔ حسین دوست عزیزہ اسلام تے قائم رہا، حسین حق تے قائم رہا، حسین سچ تے قائم رہا، حسین صبر تے قائم رہا۔ اللہ دے محبوب نے دعاواں منگیاں، اللہم آتل حسین صبرا واجرا، یا اللہ میرے حسین نہ صبر بھی عطا کری، میرے حسین نہ اجر بھی عطا کری، یا اللہ میرے حسین نہ صبر بھی عطا کری، میرے حسین نہ اجر بھی عطا کری۔ پہلے ہی سرکار نے بشارت سنا دیتی سی کہ میرا حسین کربلا دے میدان اندر شہید کر دیتا جائے گا۔ جس نبی نے میدان بدر اندر دعا منگی، یا اللہ اے مٹھی بھر مسلمان مٹ گئے تے قیامت تک تیرا نام لینے والا کوئی نہیں رہے گا، انہاں دی مدد فرما۔ تے مسلماناں دی مدد واسطے آسماناں تو فرشتے نازل ہو گئے، تے جے او ہوئی نبی دعا مانگ دیندے یا اللہ اے حسین کو مصیبت ٹال دے، تے اللہ تعالیٰ نے بھلا نہیں سی دعا۔ کوئی بھی دعا کسے مسلک دے نال، کسے مسلک دے نال تعلق رکھنے والا انسان ثابت نہیں کر سکتا نبی پاک نے دعا منگی ہو تے قبول نہ ہوئی ہو، بلکہ سرکار تے کئی باری دعا منگدے سن، جو چہرے تے ہاتھ پھیرنے ہوندے سن تو دعا قبول ہو کے دعا دا اثر بھی ظاہر ہو جانا۔ سامعین محترم، نبی پاک نے دعا نہیں منگی یا اللہ حسین کو مصیبت ٹال دے، کیونکہ نبی پاک نے پتا سی کہ میرا حسین کامیاب، میرا حسین کامیاب ہے۔ سامعین محترم، جب بچیاں دے پیپر ہوندے نے شفارساں تے رشوتاں دے کے او بندے پاس کراوندے جنہاں نوں پتہ ہوندا ہے ٹٹو نے لے کے انہیں پاس کوئی نہیں ہونا، انہیں پڑھے ہویا کوئی نہیں، انہیں کوئی کتاب نہیں کھولی، تے جنہاں دے پتر ہوندے نا لے کے، جنہاں دے پتر محنتاں کردے نا تے چنگے ہوندے نا، انہاں نوں پتہ ہوندا ہے جیڑا بھی اوکھا پیپر آ گیا ہونا تے کتاب وچ ہی ہے نا، پڑھو تے کوئی نہیں ہونا۔ میرے پتر نے کوئی روڑا نہیں، انہاں ایک کدی نہیں آکھیا میں رشوت دیواں، میں سفارش کراں میرا پتر پاس ہو جاوے، نا نا او اگدر پترا پیپر دیا، پیپر دے چلے چنگے نمبر لوی، چنگے نمبر اوے آ چھڈو سبحان اللہ۔ انہاں پاس پوس ہونے والی گل کدی نہیں کیتی، وہ آکھدے نے چنگے نمبر لوی، کی کری چنگے نمبر لوی۔ اللہم آتِ الحسین صبرا واجرا، یا اللہ میرے حسین نو چنگا صبر دیویں تے چنگا اجر دیویں، چنگا صبر دیویں تے چنگا اجر دیویں۔ تے حسین نے پھر صبر کر کے دسیا، حسین نے انج صبر کیتا، لوگ آکھدے حسین کو پانی نہ ملیا، علی اصغر پیاسے گئے، علی اکبر پیاسے گئے، امام قاسم پیاسے گئے، امام حسین پیاسے گئے، نا نا اگر حسین دعا منگے تو بارشاں شروع ہو جانیاں، حسین دیا خیمے اندر پانی پانی ہو جاندا۔ جعفر جان نے بھی آ کے عرض کی سی حضور اگر اجازت دے وہ تو میں فراق توڑ کے تھوڑے خیمے اندر لے یزیدیاں کو پانی منگیا ہے سی حسین نے، پر کیوں منگیا سی اس گل وچ راز ہے۔ پانی اس واسطے منگیا سی قیامت والے دن میرے نانے دے سامنے انج نہ آکھن حسین نے تے ساڈے کول پانی منگی کوئی نہیں سی۔ حسین نے 6 ماہ دا علی اصغر ہتھوں تے چک کے پانی منگیا سی کہ اس بچے واسطے پیاسے واسطے پانی دے دے، ہاں جی۔ تے یزیدیاں نے پانی نہیں سی دتا، ہاں جی۔ تے جدوں یزیدی مرے سارے پیاسے، پیاس دی حالت اندر، کتے دی حالت اندر مرے، کتے دا جڑا حشر ہوندا ہے نا، کتے دی موت مرے، سارے یزیدی ذلیل ہو کے مرے۔ سامعین محترم، امام علی مقام امام حسین علیہ السلام نے اپنا تن من دھن سب کچھ اسلام تو قربان کیتا، اسلام دی خاطر قربان کیتا، دولت دی خاطر نہیں قربان کیتا، مال دی خاطر نہیں، نا نا دولت نال پیار یزید نو ہے، مال نال پیار یزید نو ہے، اقتدار دے نال پیار یزید نو ہے، کرسی دے نال پیار
ڈبے بہت لاؤنے نال نہیں اسی بولتے رہنے سن پتہ ساؤنڈ کتنے پہ میرا حسین باغ نبوت کا پھول ہے حیدر کی اس میں جان ہے کون رسول ہے حیدر کی اس میں جان ہے کون رسول ہے جس کی خاطر لاکھوں جتن کیے یزید نے وہ طیب حسین کے قدموں کی دھول ہے وہ طیب حسین کے قدموں کی دھول ہے حق پہ قائم رہنا بڑا اوکھا کام ہے اپنے گھر کے اندر حق پہ قائم رہو کئی بندے دشمن بن جان گے اپنی مسجد اندر رہ کے حق پہ قائم رہو کئی بندے دشمن ہو جان گے اپنے محلے اندر رہ کے حق پہ قائم رہو کئی بندے دشمن بن جان گے اپنے پنڈ اندر رہ کے حق گل کر پھر بھی کئی بندے دشمن بن جان گے اے منافق دا سامنے او سچے والے بھی خوش رکھنا چھپی والے بھی خوش رکھنا حق پہ قائم رہنا بڑا اوکھا کام ہے لیکن حسین درس لکھا حق پہ قائم رہنا حق دا دامن نہیں چھڑنا ہمیشہ صبر کا دامن پکڑے رکھنا ہے سچی گل پہ قائم رہنا ہے کون حسین کی قسم ہے یہی ہے کربلا کون حسین کی قسم ہے یہی ہے کربلا لاکھوں یزید ہیں یہاں کلمہ حق اٹھا کے سامعین محترم امام علی مقام امام حسین علیہ السلام آپ دی سخاوت مشہور آپ دا صبر مشہور حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی اولاد میں یہی درس دیتا کہ سانو مال نہیں چاہیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہی درس دیتا کہ سانو دنیا دا مال نہیں چاہیے ایک دن ایک سوالی آ گیا حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ مسجد سین اندر بیٹھے نے تے سکی روٹی پانی دے نال چبا کے کھا سکیاں روٹیاں پانی دے نال چبا کھا اج سن 3 ٹائم کئی قسم دے کھانے ملدے کئی قسم دے سی کھانے کھاندے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ دا جمع غفیر ہے توجہ کرنا صحابہ دا جمع غفیر ہے تے گل چل پئی کھانے دی تے پہننے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ ایک وقت ایسا آئے گا کہ لوگ 3 ٹائم پیٹ بھر کے کھانا کھان گے تے الگ الگ قسمہ دا کھانا کھان گے صبح اور کھانا کھان گے دوپہری اور کھانا کھان گے رات نو اور کھانا کھان گے صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ یا حبیب اللہ پھر وہ تے لوگ بڑے خوشحال ہون گے اسودہ حال ہون گے پھر وہ تے بڑی لگن دے نال عبادت کرن گے یا رسول اللہ ساڈے تے پیٹ بھوکے پیاسے پیٹ تے کئی باری پتھر بننے پوندے نے یا رسول اللہ یا حبیب اللہ وہ لوگ 3 ٹائم ون سبب نے کھانے کھان گے یا رسول اللہ او تے پھر بڑے شوق نال عبادت کرن گے نبی پاک نے فرمایا نہیں میرے صحابہ تسی پیٹ بھوکے ہوندے نا تاں وی عبادت بہتی کردے ہو پھر بھی انی عبادت نہیں کردے ہون گے اودوں کچی مسجد تے کھجور دے پتیاں دا چھت تے بھوکے پیٹ تے ایک کھجور کھا کے خندق کھودی ہے صحابہ نے او بھی پہاڑی اندر یعنی پھر بھی عبادت کر رہے تے ساڈے کول کتنے کھانے بن سبنے ہوندے پھر دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا میرے صحابہ ہن تے تھانوں اچھا ایک جوڑا بھی نہیں ملدا ساریاں نوں فرمایا ایک وقت ایسا آوے گا لوگ دیواراں دے نال کپڑے لٹکا دین گے دیواراں دے نال اسی پردے لائے ہوئے نے دیواراں نال کپڑے لٹکائے اج تو 1400 سال پہلے نبی پاک نے فرمایا لوگ دیواراں دے نال کپڑے لٹکا دین گے تے
صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ، پھر وہ لوگ بڑے خوشحال ہوں گے. نبی پاک نے فرمایا پہلے ٹائم اور انہاں دا لباس ہوئے گا، شام نو اور لباس ہوگا. ایسا ہوتا ہے کہ نہیں ہوتا؟ دن اندر کئی جوڑے سی بدلوندے ہیں جی. تے ایسے بھی صحابی ہے سن جنہاں کول ایک ایک ہی چنگا جوڑا ہوندا سی، بلکہ ایک صحابی تے نماز پڑھ کے فوراً نکل جاندے سن مسجد وچوں. نبی پاک نے صحابہ نے عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ، فلاں صحابی بڑا جلدی مسجد وچوں باہر نکل جا، خاموش رہے. بار بار صحابہ نے اصرار کیتا. ایک دن پھر نبی پاک نے پوچھ لیا، فرمایا جلدی کیوں چلے جاندے ہو؟ عرض کیتی سونیا کوئی کام دا دوڑا ہے گھر اندر، میں نماز پڑھ کے جانا، میری بیوی نو ضرورت ہوندی ہے چنگے لباس دی، او دے کول اینا اچھا جوڑا نہیں، اے جوڑا میں انہوں دے دینا، پرانا جوڑا پہن لینا. میری بیوی نماز پڑھ نہیں دی، او آج سانو نہ کھانے پینے دی بھوک ہے نہ لباس دی بھوک ہے، پھر بھی اسی دین کو پیچھے. سامعین محترم، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آپ دا یہ حال ہے. حضرت علی المرتضیٰ سکی روٹی پانی نہ کھا رہے ہیں، سوالی آ گیا، آ کے عرض کیتی حضور کچھ چاہیے. امام علی مقام امام حسین علیہ السلام کو حضرت علی فرماندے نے اس فقیر نو کچھ دے. سامعین محترم، مختلف روایتاں نے، ایک روایت اندر آندا ہے کہ 70,000 درہم تھیلی اندر سن. امام علی مقام امام حسین علیہ السلام نے اس سوالی نو دے دی. اور سوالی جدوں اینے پیسے دی او پٹوکلی بندی ہوئی تھیلی بندی ہوئی ہاتھ اندر پکڑی نا، بڑا خوش ہویا کہ اینا پیسہ مل گیا ہے، اینی دولت مل گئی ہے. جدوں مسجد دے حال وچوں باہر نکلیا، سین اندر حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ سکی روٹی کھا رہے ہیں. تے وہ فقیر آکھدا ہے کہ ایک بندہ باہر فقیر بیٹھے ہیں، انہوں بھی کچھ دے دے. تے حضرت امام علی مقام امام حسین علیہ السلام مسکرا کے فرماندے نے سارا کچھ ہے ہی ہے نا، تینوں کی پتہ ہے کہ دا نام علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ ہے جی. تے جنہ انہاں ایک باری محفل تے میں گیا تے علامہ صاحب نے 2 ڈونگے چاول کھا کے 2 ڈونگے سالن کھا کے 5-7 روٹیاں کھا کے کر کے ڈکار مار کے میں نہ کہ او تسی کھاندے کا کہ نہیں تے تسی بولنا کی ہے؟ او میں آکھیا بڑے ڈھڈ وچ علم نہیں ہوندا، علم سینے وچ ہوندا ہے. تو ٹرک نیاز کھا چھڈی ہے، 2 ڈونگے سالن پنج چھڈی، 10-12 روٹیاں پنج چھڈیاں نہیں، 2 ٹرے چاول کھا چھڈے نہیں. تو سونا بھی تے سویرے 12 بجے تک ہے نا، جڑا اینا کھاندا پیا 10 کا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اینا کھانا مناسب کی دسیا. نبی پاک نے یہ فرمایا جڑا بہتا بھریا برتن نہیں. تے اس واسطے بندہ جتنا ریاضت اندر جاوے نا، طریقہ کار علماء دا بھی نہیں ہونا چاہیے کہ ہووے عالم دین تے لین فقیری والی ہو. حضور ہووے عالم دین